السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الہدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن امام اعظم پیغمبر اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے پیارے پیارے بھائیو محترم ساتھیو بزرگو اور جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طلبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ قرآن و سنت دے دلائل دے نال
درسو تدریس دا تعلیم و تعلم دا جو سلسلہ خطبات جمعت المبارک اندر خطبہ بیان کر دینے میں ادنا جا طالب علم بھی جناب دے ذوق شوق نو ویک کے بڑی محنت نال اور کوشش نال نوے تو نوے عناوین نوے تو نوے مضمون تیار کر کے لے آنا تاکہ علم اندر اضافہ ہوئے علم ہوئے گا تے عمل ہوئے گا ہن طائف کا مظلوم مبلغ آج دا خطبہ طائف کا ہنی مظلوم مبلغ اللہ اکبر اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 50 سال ہوئیے اللہ دے پیارے نبی مکے والیاں نو تبلیغ کیتی انتہا درجے دی تبلیغ فرمائی پیارے نبی نے بڑیاں تکلیفاں اٹھائیاں میں مختصر دو خطبیاں دے اندر اس تو قبل والا جو حال بیان کیتا جڑیاں دو کتاباں لکھیاں جا سکدیاں نے کہ پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے قتل دے پروگرام بنائے ان لوگاں نے تدبیراں بنائیاں سوچاں سوچیاں اپنے پلاننگ کیتی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو رستے تو ہٹان واسطے اور بڑیاں بڑیاں تکلیفاں دتیاں پیارے نبی نو لیکن پیارے نبی صلی اللہ علیہ وسلم آگے مختصر گل ہوندی ہے جمعے جے ٹائم نہیں ہوندا کہ ساریاں کتاباں مندا کھول کے بیٹھ جائے بہت ساریاں کتاباں دا خلاصہ اور جناب او دا خیر الکلام ما قل و دل دے تحت یعنی سمیٹ کے بعد کوزے چ دریا نو بند کرنا ہوندا ہے اللہ دی توفیق نال میں بہت زیادہ احساس کرنا جناب دے قیمتی وقت دا میں چاہنا کہ چند گنے چنے منٹاں دے اندر 50-55 منٹ دے اندر جناب دے وقت نو مزید قیمتی بنایا جائے نو قیمتی سمجھ کے تھوڑے وقت اندر بہت ہی زیادہ گل کیتی جائے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے ہاں جی چچا ابو طالب نے ایک ویری پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو اپنے کول بلایا کہندے نے بھتیجے ہن بڑھاپا میرے تے چھاندا جا رہا ہے بڑی ٹکر لائی ہے سارے دے قبیلیاں دے نال ہن پترا میریاں قوتاں جواب دے رہیاں نے جوانی میری جا رہی ہے بڑھاپا تے کمزوریاں آ رہیاں نے ایک وجکا بنیا ہوا ہے قریشیاں دا میرے سر تے پگڑی رکھی تیرے دادا نے عبد المطلب نے تے میں ہن اونوں نبھاندا چلا گیا سونیا بڑے تیرے ساتھ دیتے اور واقعی اتنے ساتھ دیتے کہ کسے دی جرت نہیں سی میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نو کو کوڑی اکھ نال ویکھ جاوے مرن مٹن واسطے تیار ہو جاندے سن ورنہ اج نو کدے دا انہاں نے اپنا مکمل پروگرام کیتا ہوندا اس واسطے چاچا ہی آڑے سن اور جناب آپ او بھی آ گئے کہندے نے ابو طالب یا تے نو روک لے ساڈے خداواں نو برا نہ کیا کرے تے یا پھر میں جی اینو جناب اے دے راہ چوں ہٹ جا ابو طالب نے بلایا کہندے نے بھتیجے ہن میری زندگی آخری جناب گھڑیاں نے زندگی دیاں ہن اس طرح کر کہ میرے بڑھے پیچ مینوں کوئی صدمہ نہ دیویں میرے تو یہ بوجھ اٹھایا نہیں جانا پریشان نہیں میں جناب بہت اس معاملے اندر فکر مند ہاں تے ہن اس طرح کر یہ آخدے نے چلو ساریاں نہ سہی میرے کول انہاں دا وفد آیا ہے انہاں قریشیاں دا مخالفت کرنے والے مشرکین دا وہ کہندے نے چلو ودو لو تدہل فیدہل کہندے نے کمپرومائز کر لئیے کچھ ساڈیاں من لو کچھ اسی تہاڈیاں من لینے آ اللہ اکبر اللہ میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا چچا یہ تے انیاں گلاں کردے نے تسی پریشان ہو گئے ہو میرے تے جناب آسمان دا سورج وی ایک ہاتھ تے لیا کر کے رکھ دیتا جائے میرے دوسرے ہاتھ تے چاند نو لیا کر کے رکھ دیتا جاوے تاوی میں اللہ دا حکم منن تو بعد نہیں آ سکدا اللہ نے مینوں حکم ارشاد فرمایا سینا قم فانذر وَرَبَّكَ فَكَبِّرْ سنیا نا جنہ جنہ نے سنیا ہوتے پہنچ گئے پورے دے پورے خطاب ہونا دے جنہ چکو مگے اللہ دے فضل نال اللہ اکبر میں اللہ دی توحید بیان کرنے تو بعد نہیں رہ سکدا اللہ دے پیارے نبی نے فرمایا جدو تک میری جند اندر جان موجود ہے میرے جسم اندر سا آ جا رہے آئے میں اللہ دی توحید بیان کرنے تو بعد نہیں رہ سکدا میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے چچا جدو وفا
ہاتھ پا جاندے نے ادھروں میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک 50 سالاں دی یعنی 40 سال دی نبوت ملی ہے ہن میرے نبی نے 10 سال مکے والیاں نو تبلیغ فرمائی ہے یعنی جناب اس شوال دا مہینہ ہے ہن جی سن نبوت 10 ہے یعنی 10 سال نبوت نو 50 سالاں دی میری عمر میرے نبی دی عمر ہوئی میرے نبی صلی اللہ علیہ وسلم جون دا مہینہ ہے اللہ اکبر پھر عرب دے اندر عرب دے سرخ پہاڑ گرم پہاڑ نے خشک اور جناب گرم علاقہ عرب دا عرب دے پھر مکہ مکرمہ دے اندر سنی سردیاں دے موسم اندر بھی آج کل اے سی بند نہیں ہندے کیوں جی جان والے نو پتہ ہے نا اتنا گرم اور خشک علاقہ ہے پتھر پتھراں چویں انج لگدا جویں اگ نکلدی نظر آندی ہے ہاں جی اگ دا مہینہ پھر جون دا مہینہ ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سوچیا چلو ان لوگاں نے میری بات نہیں مننی طائف والیاں کول جاواں انہاں نو اللہ دی توحید سناواں پیارے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے مختصر بات کر دے چلے جائیے اے مکے تو تقریبا یعنی 60 میل دا فاصلہ ہے مکہ مکرمہ تو 60 میل دے فاصلے تے انجی طائف میرے نبی صلی اللہ علیہ وسلم نے 120 میل دا سفر پیدل طے فرمایا پیدل کیتا پیارے آقا جی نے سفر آن جان دا 120 میل دا سفر میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پیدل فرمایا ہے میرے نبی دے نال حضرت زید بن حارثہ میرے نبی دے غلام جنہ نے آکھیا سی غلامی محمد دی دنیا دیاں بادشاہاں تا نالوں پیاری ہے دنیا دی بادشاہت ایک پاسے زید دے قدمہ چ نشاور کر دیو دنیا دی دولت مگر پیارے محمد دی غلامی جڑی اے دولت اے سارے جان دیاں دولتاں تو ود اللہ اکبر اللہ زید بن حارثہ میرے نبی دے نال نے رستے دے اندر میرے نبی حضرت زید فرما دے نے سنے آقا جی جس قبیلے دے کولوں دی گزر دے پیارے نبی انہاں نو اسلام دی دعوت دین دے مگر کسی نے اسلام دی دعوت قبول نہ فرمائی جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم طائف پہنچ دے نے ویکھو اے دے پہنچن تک کم از کم ادھا پونا گھنٹہ ایتھوں تک آندیا لگ سکدا سی میں 2-3 منٹ اندر اپنی بات بالکل این جس طرح کہندے نے نا پٹڑی تے ہاں جی پوری رفتار دے نال گاڑی چل جاندی ہے اس طرح میں اپنے مضمون نو اللہ دے فضل نال انشاءاللہ اس طرح ہاں جی احساس ہے مینوں جناب تہاڈے وقت دا اور میں اللہ دی توفیق نال مینوں رب نے توفیق دتی تے لہذا اے جناب اتنی جلدی اتنا لمبا سفر خطابت دے میدان اندر گویا کہ اج دا جناب ہاں جی خطبے دے اندر اتنی جامع بات ایتھوں تک چل پئی اللہ تعالی اپنی رحمت نال اس طرح شرح صدر فرماوے اللہ سونا اپنی رحمت نال قبول و منظور فرماوے جی میرے پیارے بھائی توجہ فرمانا میرے نبی صلی اللہ علیہ وسلم طائف اندر پہنچے آپ تشریف لے گئے ہن قبیلہ ثقیف دے 3 وڈے وڈے سردار نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انہاں کولے چلے گئے ہن سردار اک دا نام عبد یا لیلے دوسرے دا نام مسعود تیسرا سردار طائف دا حبیب نامی ہے اور جناب اے جناب عمر بن عمیر سقفی دے بیٹے نے تینوں ہی اپنے قبیلے دے بڑے وڈے سردار منے جاندے نے عمر بن عمیر سقفی بہت بڑا سردار گزریا سی بہت بڑا ایدہ نام سی اور جناب ایدے تینوں بیٹے سرداریاں اپنے اپنے قبیلیاں دیاں لڑیاں چل پیاں جناب تینے وڈے سردار نے میرے نبی اللہ دے کول جا کے بیٹھن تو بعد اللہ دی عطا اور اسلام دی مدد دی دعوت دین دینے اللہ دے نبی فرما دینے قولو لا الہ الا اللہ ربا کفا کبر کیوں جی یہ کوئی میرے نبی نے ایسے اٹھے نا میرے نبی کم فاندر اللہ فرمایا سی سونیا اٹھ کے کھڑے ہو جاؤ حضور اٹھے تے پھر اٹھے ہی رہے
مردے دم تک میرے نبی آخری ساواں تک جدو تک دنیا والی زندگی دے سا میرے نبی دے آندے جاندے رہنے جسم وچ جان رہی ہے میرے نبی دے سا چلدے رہنے حضور اللہ دی توحید اور کبریائی دی خاطر میرے نبی بس اٹھے ہی رہے اللہ اکبر اللہ جی جی پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی سردار لوگو اللہ دی توحید نو مان لو اسلام دی مدد ہوئے گی یعنی اسلام نال معاملت ہو جائے گی جی سارے نے جڑے جڑے جواب دیتے نے توجہ فرما دیا جانا ہاں جی ایک کہندا ہے ہاں جی جناب وہ کہندا ہے کعبے دا پردہ پھاڑا اگر توں اللہ دا رسول اگر تینو اللہ نے رسول بنایا ہے یعنی کعبے دا غلاب پھاڑنا ایڈا وڈا جرم سی انہاں دے نزدیک کہندا میں ایڈا وڈا جرم کرنے واسطے تیار ہاں ایڈے جناب ایڈے بڑے وسوق نال گل کردا ہے کہندا میں کعبے دا غلاب پھاڑا اگر کعبے دا پردہ چاک کراں اگر تینو اللہ نے رسول بنایا ہوئے اللہ اکبر یہ گل کردا ہے انکار اس انہاں لفظاں دے نال کیتا ہن دوسرا کہندا ہے کہ اللہ نو تیرے علاوہ کو رسول ہور لبھیا ہی نہیں استغفر اللہ تینوں ہی رسول بنانا سی اللہ اکبر ہن تیسرا کہندا ہے میں تیرے نال گل نہیں کراں گا کہندا ہے میں اگر تو اللہ دا نبی ہویا تے بات رد کرنا بہت بڑا خطرہ ہے خطرے تو باہر نہیں اگر جھوٹے ہو تے جھوٹے بندے نال بات کرنی نہیں چاہی دی اے تنہ نے اس طرح دے جواب دیتے پیارے نبی صلی اللہ علیہ وسلم اے جواب سن کے میرے نبی اٹھے اللہ دے پیارے نبی اٹھ کھڑے ہوئے ہاں جی جناب صرف اتنا میرے نبی نے فرمایا کہ جیڑی جیڑی گل تساں لوگاں نے کیتی ہے جو جو آکھیا ہے فرمایا اینوں ایتھے ہی رہن دیو پردے دے اندر ہی رکھیو اللہ دے نبی اپنی انسلٹ اور اپنی توہین نو پیارے نبی فرماندے نے چلو میری ہو گئی لوکاں دے سامنے انج پڑیا جنا انہاں گلاں نو رپیٹ نہ کریو پردے چ گل رکھیو اللہ دے پیارے نبی اتنی گل کہہ کے اٹھ گئے اور جناب طائف دے اندر میرے نبی جی نے 10 روز تک قیام فرمایا یعنی 10 دن میرے نبی طائف اندر ٹھہرے یعنی ایک ایک سردار نو جا کے میرے نبی نے دعوت اسلام دیتی ہے اللہ دی کبریائی تے توحید بیان کیتی ہے پیارے نبی نے اپنی رسالت دا دسیا ہے مگر کوئی ایک بندہ بھی ایسا نہیں شعور والا جڑا میرے پاک محمد مدی دعوت نو مننے اللہ اکبر ہر کسے نے انج دا ہی جواب دیتا ہے ہاں جی جناب نالے کیا کہ تو ہن انج کر 10 دن ہو گئے اسی تیرا انتظار کر رہے ہیں کدو ساڈا شہر چھڑ دائے کہندے نے چل ساڈے شہر وچوں نکل جا میرے نبی سونے تے طائف اندر آئے چلو مکے والے گل نہیں سن دے اپنا جم پل والا جائے مقام جتھے جمیاں تے پڑیا سونے نبی فرما دینے چلو او اپنا جام پال والی ٹھار چھڑ دینا اپنا گھر چھڑ دینا اللہ دی توحید واسطے اللہ دے دین دی خاطر میرے نبی صلی اللہ علیہ وسلم طائف جاندے نے چلو لوگ اسلام قبول کر لین گے محمد ڈیرے طائف اندر ہی لا لے گا اللہ اکبر صلی اللہ علیہ وسلم پیارے نبی نو مگر اتھو ہی نکل جانے تے مجبور کر دیتا گیا صرف نکلنے تے نہیں بلکہ نہ سرداراں نے بڑے اوباشاں نو شہ دے چھڈیے ہاں جی جناب پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے واپسی دا ارادہ فرمایا اے بدماش تے اوباش لوگ میرے نبی دے مگر ہو جاندے نے گالیاں دیندیاں ہویاں تالیاں بجاندیاں ہویاں سیٹیاں بجاندیاں ہویاں ہوٹیں کر دیاں ہویاں اللہ اکبر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 50 سالاں دی ہو گئی ہے یعنی ادھیڑ عمر دا بندہ بلکہ سیانا وینا اس تو بعد عمر رہندی کنی کے باقی ہے ہاں جی لوگ آکھ دے نے سیانا وینا بندہ آ رہا ہے ہاں جی حضرت صاحب آ رہے نے بابا جی ہوری آ رہے نے مگر میرے نبی دے اس عمر دے اندر یعنی بڑھاپے 50 سالاں دی عمر دا بھی خیال نہ کیتا انہاں ظالماں نے ایویں جناب
جناب سیٹیاں بجان دیاں ہویاں تالیاں بجان دیاں ہویاں ایویں گالی گلوچ دا میرے نبی نو نشانہ بنا دیاں ہویاں شور مچان دیاں ہویاں پیارے نبی دے پیچھے لگ جان دے نے ویکھ دیاں ہی ویکھ دیاں ویکھ دیاں ویکھ دیاں اتنی بھیڑ مچ گئی کہ دونوں طرف لائن لگ گئی اللہ اکبر میرے نبی صلی اللہ علیہ وسلم نو انہاں بدماشاں نے پتھر مارنے شروع کیتے اے پتھر مار دے جاندے نے میرے نبی زخمی زخمی خون نال میرے نبی دی میرے نبی دے نالین مبارک این حضرت دا جوتا مبارک ایویں خون نال بھر گیا ہے حضرت زید ڈھال بنے ہوئے حضرت زید دے جسم تے وی انہاں دے سر تے بہت زیادہ چوٹاں آئیاں بڑے ہی زخم آئے حضرت زید جدو پتھر آندے سن مگر ایک بندہ ہوئے تے زید پتھر سارے ہی سہ لیندا سارے ہی اپنے جسم تے کھا لیندا مگر کدھر کدھر ہوئے کلا زید بچارا جدھروں ہر پاسوں تے پتھراں دی بارش وس رہی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم ایویں جناب ہن زید میرے نبی دی ڈھال بنے ہوئے حضرت زید دا سر سارے دا سارا زخمی زخمی خون دے فوارے چھٹ رہے نے بدماشاں نے سلسلہ جاری رکھے آئے ایتھوں تک میرے نبی صلی اللہ علیہ وسلم میرے نبی دے حالانکہ رشتے اندر تے قریشی ہون دے ناتے دے اندر اے سردار سننا کہ عتبہ تے شہبہ ابنائے ربیعہ یعنی ربیعہ دے بیٹے عتبہ تے شہبہ نے ویکھے آئے کہ انہاں دا عتبہ تے شہبہ دا ایک باغ ہے یعنی او ربیعہ دے بیٹے عتبہ تے شہبہ اس باغ دے اندر میرے نبی نے جا کے پناہ لئی ہے بلکہ حضرت اس باغ دے اندر پناہ لینے تے مجبور ہو جاندے نے نا انگوراں دی بیل تھلے انگوراں دی ول دے تھسائے ہیٹھ میرے نبی بیٹھ گئے میرے نبی نو قدرے اطمینان ہویا ہے اللہ دے پیارے نبی دعا فرمان لگ گئے نے اللہم الیک اشکو ضعف قوتی وقلة حیلتی وغوانی على الناس اللہ اکبر اللہ دے پیارے نبی آگ دینے اللہم الیک اشکو ضعف قوتی وقلة حیلتی اے اللہ سونیاں میں اپنیاں کمزوریاں دا بے بسیاں دا اللہ سونیاں لوگاں دے سامنے وحوانی علی الناس لوگاں دے سامنے اپنی بے قدری دا شکوا تیرے کول کر اللہ صرف تیرے کول اپنی بے قدری دا اپنیاں بے بسیاں تے اپنیاں کمزوریاں دا شکوا صرف تیرے نال اللہ صرف تیرے نال حوالی علی الناس لوگاں دے سامنے جڑی میری بے قدری ہوئی ہے اللہ میں اپنیاں کمزوریاں دا اور اپنیاں اپنی بے بسی دا اللہم الیک اشکو شکوا اللہ تیرے سامنے میرا یا ارحم الراحمین انت رب المستضعفین یا ارحم الراحمین انت رب المستضعفین اللہ تو غریباں دا رب اے ماڑیاں دا رب اے اللہ تیرا نبی بھی غریب اے اللہ تو غریباں دا غریب تیرے
اللہ اکبر اللہ جی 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 میرے ویر اج کل دے غریب تے انوکھے ہی نے جڑے رب دے گلے شروع کر دین دے نے اللہ نو گالیاں کڈن لگ جان دے نے ماڑی جنی تکلیف آ جاوے نانا سونیاں غریب بان تے غریب سونے محمد ورگا بان غریب پہ اللہ تے غریب باندہ ہے ہی اللہ تے غریب باندہ رب ہے غریب تے ہوتا بڑے نا غریب ہوتا بڑے تے صحیح اللہ اکبر اسی غریب اے ہو جیاں کہ اسی بس رب دے گلے کرنے واسطے رکھے ہوئے ہاں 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 رب غریب رب تا بنے تے رب تے پہلے ہی غریب دا ہے رب تے غریب نواز ہے غریب نواز کون ہے تے جڑا قبرے چلا جاوے تے 3500 غریب نواز تو بنا لے تو کدا غریب ہویا تو تے کئی رب بنا لے غریب نواز تے عرش والا کلا ہی ہے بول اے ویکھو عقیدے دی صلاح ہو گئی سبحان اللہ واہ جی واہ اگر اللہ سونے تو ہٹ کے اور سونے محمد نے مارا کھا کے تکلیفات اندر سہ کے میرے نبی نے دکھ اٹھا کے اللہ دے دین دی خاطر تامی میرے سونے نبی نے غریباں دا رب منیا تے عرش والے الہ نو منیا کیوں جی اللہ اکبر اللہ سونے کدی غور تے کرنا میرے پاک محمد دی اس دعا تے اتنے نڈھال نے اتنی مار میرے پیارے محبوب نو اتنے زخمی زخمی سارا جسم حضرت زید دا بھی میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم دا حضرت نالین آپ نے جوتے مبارک خون نال پڑے ہوئے تے انگوراں دی بیل تھلے جا کے میرے نبی نے دم لیا حضور ڈگ پے اتھے پناہ لئی جدو میرے نبی صلی اللہ علیہ وسلم نو ہوش آیا نا تے اللہ دے پیارے نبی پھر رب نال کیوں جی غریب تے رب دا رب غریب دا اتھے غور کر تھوڑا جا میرے اس نقطے تے جڑا میرے مطالعے دے دوران چلدے ذہن چایا غریب بن کے وکھا رب تے پہلے ہی غریب دا ہے رب نے تے رب تے بنیا ہویا ہے غریب واسطے بول ذرا رب غریب دا رب تے غریب نواز ہے بول رب غریب نواز ہے خواجہ ہے رب ہے غریب نواز ہے رب ہے مشکل کشا ہے تے رب ہے داتا تے عرش والا رب ہے بگڑیاں بنانے والا تے عرش والا کلا ہے لوگو حاجت روا تے مشکل کشا عرش والا کلا ہے عقیدے دی پہلے اصلاح ہوئے تے باقی ساریاں گلاں بعد ہیں جی ورنہ سارا ہی معاملہ زیرو زیرو تے رہے گا نیکیاں دا اگر عقیدہ درست نہ ہویا تو اللہ دے مقابلے چ کسے ہور نو غریب نواز سمجھے مشکل کشا سمجھے داتا سمجھے جا قیامت والے دن اللہ دے دربار اچ تیرے نامہ اعمال چ ایک نیکی درج نہیں ہوئے گی ہاں ہاں اس عقیدے نو لے کے مر گیا نا پھر وما ہم بخارجین من النار جہنم چو کدی نہیں نکالیا جائے گا اللہ اکبر بات دور نہ نکل جائے ادھر ویکھنا ذرا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارزانہ دینے نا یا ارحم الراحمین انت رب المستضعفين وأنت ربي اللہ جی تو غریباں دا رب اور تو میرا بھی رب اللہ میں غریب ہاں اللہ کمزور ہاں اللہ بے بس ہاں کیوں جی لفظ سن لے سنے پاک محمد صلی اللہ علیہ وسلم دے جناب اس ویلے آنسواں نال بھریاں ہوئیاں میرے نبی دیاں اکھاں حضور رو رہے نے تے دعا کر رہے نے آنسواں نال لکھی ہوئی دعا ہے کیوں جی آنسواں دے نال پروئی ہوئی لڑیاں دعا اللہ اکبر میرے نبی عرض کر دے نے انت رب المستضعفین وانت ربی اللہ تو غریباں دا رب ہے اللہ میں بھی غریباں اللہ سونیا تو میرا بھی رب ہے ہن گل کر سونیا اللہ من تکلی بعیدی یتا جغمونی ہن دس اللہ سونیا کیا مینوں ایہو جہاں دے سپرد کر چھڈیا ہے مینوں یہ خوجیاں دے
ਵਾਹ ਵਾਹ ਪਾ ਛੱਡਿਆ ਏ ਬੇਗਾਨੇ ਲੈ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁੰਦ ਰਵੀ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਉਂਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਅਖਲਾਕ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਉਹ ਗਾਲਾਂ ਕੱਢਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਉਹ ਜਨਾਬ ਸਖਤ ਰਵੀ ਨਾਲ ਮੇਰੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਉਂਦੇ ਨੇ, ਹਾਂਜੀ ਗਲਤ ਗਲਤ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ। ਅੰਗ ਇਲਾ ਦੂਇਮ ਮਲ ਮਲਕ ਤਾਗੂ ਅਮਰੀ, ਯਾ ਫਿਰ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਇਹੋ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਮੈਨੂੰ ਵਸ ਪਾ ਛੱਡਿਆ ਏ, ਇਹੋ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਮੈਨੂੰ ਹਵਾਲੇ ਕਰ ਛੱਡਿਆ ਏ ਕਿ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਮੇਰੇ ਮਾਮਲੇ ਦਾ ਮਾਲਕ ਬਣਾ ਛੱਡਿਆ, ਮੇਰੇ ਸਾਰੇ ਮਾਮਲਿਆਂ ਦਾ ਉਹ ਮਾਲਕ ਏ। ਅੱਲਾ ਇਹੋ ਜੇ ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਮੈਨੂੰ ਹਵਾਲੇ ਕਰ ਛੱਡਿਆ ਏ। ਅੱਗੇ ਮੇਰੇ ਨਬੀ ਆਖਦੇ ਨੇ ਇਲਮ ਯਕੁਮ ਬਿਕਾ ਅਲਈਆ ਗਜ਼ਬੁਨ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਫਿਰ ਵੀ ਅਗਰ ਤੇਰਾ ਮੇਰੇ ਤੇ ਗਜ਼ਬ ਨਹੀਂ ਏ ਫਲਾ ਉਬਾਲੀ, ਅੱਲਾ ਫਿਰ ਮੈਨੂੰ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਲਾਈਨਾਂ ਸਦਮਿਆਂ ਦੀ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨੀ ਜੇ ਤੇਰਾ ਮੇਰੇ ਤੇ ਗਜ਼ਬ ਨਹੀਂ। ਦੁਆ ਤੇ ਦੁਆ ਹੋਈ ਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜੀ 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 ਜੀ। ਇਲਮ ਯਕੁਮ ਬਿਕਾ ਅਲਈਆ ਗਜ਼ਬੁਨ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਗਰ ਤੇਰਾ ਮੇਰੇ ਤੇ ਗਜ਼ਬ ਨਹੀਂ ਹੈ ਫਲਾ ਉਬਾਲੀ, ਮੈਨੂੰ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਵਲਾ ਕਿੰਨਾ ਫੀਅਤੁਕਾ ਯਾ ਔਸਾਉਲੀ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਲੇਕਿਨ ਤੇਰੀ ਆਫੀਅਤ ਤੇਰੀ ਤਰਫ ਭਲਾਈ ਉਹ ਤੇ ਬੜੀ ਵਸੀ ਬੜੀ ਕੁਸ਼ਾਦਾ ਏ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅਊਜ਼ੁ ਬਿਨੂਰਿ ਵਜੀਕਲ ਲਜ਼ੀ ਅਸ਼ਰਕਤ ਲਹੂ ਜ਼ੁਲਮਾਤ, ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਪਨਾਹ ਮੰਗਲਾ ਤੇਰੇ ਉਸ ਚਿਹਰੇ ਦੇ ਨੂਰ ਦੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੰਧੇਰੇ ਰੋਸ਼ਨੀਆਂ ਅੰਦਰ ਬਦਲ ਜਾਂਦੇ ਨੇ, ਅੰਧੇਰੇ ਛੱਡ ਜਾਂਦੇ ਨੇ ਰੋਸ਼ਨੀਆਂ ਹੀ ਰੋਸ਼ਨੀਆਂ ਹੋ ਜਾਂਦੀਆਂ ਨੇ। ਵਾ ਸਾਲੂ ਵਾ ਸਾਲੂ ਅਲੈਹੀ, ਹਾਂਜੀ ਫਰਮਾਇਆ ਹਾਂਜੀ ਵਾ ਸਾਲੂ ਅਲੈਹੀ ਅਮਰੁਦ ਦੁਨੀਆ ਵਲ ਆਖਿਰਾ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਦੁਨੀਆ ਤੇ ਆਖਰਤ ਦੇ ਮਾਮਲੇ ਦਰੁਸਤ ਹੁੰਦੇ ਨੇ, ਮਾਮਲੇ ਠੀਕ ਹੁੰਦੇ ਨੇ। ਹਾਂਜੀ ਮਿਲ ਤਨਜ਼ੀਲਾ ਬੀ ਗਜ਼ਬੁਕ ਅੱਲਾ, ਤੇ ਫਿਰ ਤਕਲੀਫਾਂ ਦੁੱਖ ਸਦਮੇ ਤੇਰੀ ਤਰਫ ਤੋਂ ਅਜ਼ਮੈਸ਼ਾਂ ਅਜ਼ਾਬ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਅੱਲਾ ਅਕਬਰ, ਇਹ ਜੇ ਦਾ ਮਾਨਾ ਬਣਦਾ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਜੀ ਅਗਰ ਤੇਰਾ ਕਸਬ ਨਹੀਂ ਮੇਰੇ ਤੇ ਅੱਲਾ ਤੇਰੀ ਨਾਰਾਜ਼ਗੀ ਨਹੀਂ ਤੇ ਮੈਨੂੰ ਪਰਵਾਹ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਤਕਲੀਫਾਂ ਦੀ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਤਰਫੋਂ ਆਫੀਅਤ ਮੈਂ ਮੰਗਲਾਂ, ਆਫੀਅਤ ਤੇ ਕਿਤੇ ਜ਼ਿਆਦਾ ਤੇਰੇ ਅਜ਼ਾਬਾਂ ਨਾਲੋਂ ਵਸੀਏ। ਅੱਲਾ ਇਹੋ ਜੇ ਤੇਰੇ ਨੂਰਾਨੀ ਚਿਹਰੇ ਤੋਂ ਮੈਂ ਪਨਾਹ ਚਿਹਰੇ ਦੀ ਪਨਾਹ ਦਰਾਣਾ ਚਾਹਨਾ, ਪਨਾਹ ਮੰਗਲਾਂ ਇਹੋ ਜੇ ਚਿਹਰੇ ਦੀ ਨੂਰ ਵਾਲੇ ਰੋਸ਼ਨ ਚਿਹਰੇ ਦੀ ਜਿਹਦੇ ਨਾਲ ਅੰਧੇਰੇ ਛੱਟ ਜਾਂਦੇ ਨੇ, ਜਿਹਦੇ ਨਾਲ ਤਾਰੀਕੀਆਂ ਰੋਸ਼ਨੀਆਂ ਅੰਦਰ ਬਦਲ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਦੁਨੀਆ ਤੇ ਆਖਰਤ ਦੇ ਸਾਰੇ ਮਾਮਲੇ ਠੀਕ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ। ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਮਿਲ ਤਨਜ਼ੀਲਾ ਬੀ ਗਜ਼ਬੁਕ ਅੱਲਾ, ਫਿਰ ਤੇਰੇ ਤੇਰੀ ਤਰਫੋ ਤਕਲੀਫਾਂ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਹੁਣ ਦੱਸ ਮੇਰੇ ਅੱਲਾ ਜੀ ਕਿਆ ਫਿਰ ਵੀ ਮੇਰੇ ਤੇ ਤੂੰ ਨਾਰਾਜ਼ ਹੋਏਗਾ? ਹਾਂਜੀ ਔ ਯਹਿਲੁ ਅਲਈਆ ਸਖਤੁਕ, ਅੱਲਾ ਫਿਰ ਵੀ ਤੇਰੇ ਗੁੱਸੇ ਦਾ ਮੇਰੇ ਤੇ ਹੱਕ ਬਣਦਾ ਏ? ਹਾਂਜੀ ਲਕਲ ਉਕਬਾ ਹੱਤਾ ਤਰਜ਼ਾ, ਤੇਰੇ ਅਜ਼ਾਬ ਤੇਰੀ ਤਰਫੋਂ ਤਕਲੀਫਾਂ ਆਉਂਦੀਆਂ ਰਹਿਣ, ਅੱਲਾ ਰੱਬ
ربا کفا کبر دے اعلان دے بعد اللہ جسم زخمی زخمی ہوندا رہے اللہ جی ماراں پیندیاں رہن اللہ سونیا تکلیفاں میرے تے بسدیاں رہن پتھراں دی بارش ہوندی رہے لگو لوان ہوندا رہواں اللہ سونیا پرواہ نہیں ہے اودوں تک اللہ تکلیفاں دے کے اللہ سونیا میرے تے بہت بڑیاں ازمائشاں نادل کر کے اللہ زخمی دل گو لوان کر کے مارا کھاندا رہاں گا زخمی ہوندا رہاں گا اللہ سونیا میرے جسم دے تار تار بوٹیاں تے بکھرے بکھر جان حتی کہ تو راضی ہو جائے اللہ میں تینوں راضی کراں گا بس اللہ انج خوش ہونا چاہنا ہے تے محمد ایویں ہی خوش کرے گا اللہ اکبر حتی ترضا اللہ نے فرمایا سونے ہاں والدعاء واللیل اذا سجا ما ودعك ربك وما قلا وللآخرة خير لك لك خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى نبی کے اندر حتی ترضى مارا کھا کے کیوں جی زخمی ہو کے خون نال آلود ہو کے سونے نبی کہندے اللہ مارا کھاندا رہاں گا زخمی ہوندا رہاں گا اللہ سونے اے دکھ اٹھاندا رہاں گا اودوں تک سونے اللہ حتی ترضا حتی کہ تو راضی ہو جائے اللہ سونے اللہ نے فرمایا سونے میں بھی اودوں ہی رحمتاں پانوں چھڈاں گا اودوں ہی رحمتاں دے میں وسانے بند کراں گا ہاں جی فترضا جدو سونے تو راضی ہوئے گا اللہ کیسے نظام نے یار اے دعا جی جی میرے نبی صلی اللہ علیہ وسلم آخر تے آخ دینے ولا حول ولا قوة الا بک اللہ نہیں میرے کول طاقت اللہ نہیں میرا زور اللہ میرے کولے ہر چیز دی تھوڑی تھوڑ اللہ تیریاں رحمتاں دی لوڑ ہی لوڑ اللہ پھر میں نو کوئی کاٹا نہیں اللہ بکا لا حول ولا قوت الا بکا دے لفظ رہے تھے اللہ یہ تو میرے نالے سونے تے پھر میرے کولے طاقتاں ہی طاقتاں ہاں پھر میرے کولے اوویں تیرے تے تیری مدد دے بغیر نہ تے گناہاں تو پھرنے دی طاقت نہ کوئی نیکی دی طاقت الا بکا اللہ تیرے کول نے ساریاں اللہ اکبر اللہ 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 سونیا اللہ جی میرے نال راضی ہو جا ہاں جی ماراں مار لے سزاواں دے لے ازماشاں گھل لے دشمناں دے کولوں محمد نو بے شک بے قدرائی کر دے مگر اللہ جو دل کرتا ہے کر میرے نال مگر یہ سارا کچھ سہندا رہاں گا جی حتی ترضا حتی کہ تو راضی ہو جائے گا اللہ سونیا جی جی میرے ویر بات دور نہ نکل جائے ادھر پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی سہالت نو ابنائے ربیہ نے رجنی ربیہ دے بیٹیاں نے انہاں نے ویکھے آئے انہاں نو جناب ہیں جی اسے طرح جذبہ قرابت انہاں دی ہر انہاں دا حرکت اندر آیا جذبہ قرابت قرابت دا جذبہ انہاں دی او دے اندر حرکت پیدا ہوئی انہاں نے اپنے ایک عیسائی غلام نو اداس او دا میں اداس نامی غلام نو بلایا انگور دے کے میرے نبی کولے بھیجیا حضرت کولے تحفاتن ہدیاتن جدو انگور پیش کیتے گئے نے اللہ دے نبی نے ہاتھ بتایا بسم اللہ الرحمن الرحیم اداس نامی غلام کہندا ہے کہ اے جملہ اس علاقے دے اندر نہیں بولیا جاندا کہندا تسی کتھوں کیڑے علاقے دے ہو کون ہو تہاڈا دین کی ہے
میرے نبی سونے نے آخیا عیسائیہ ہاں جی تو کیڑے علاقے دا اے؟ کہندا اے نینواں علاقہ اے، نینواں علاقے دا بشندہ ہاں جی. فرمایا اچھا جی تو اس مرد سالے نیک اللہ دے بندے یونس بن متا دی بستی اندر رہن والا ہے. پیارے نبی نے یونس بن متا دی جی بستی ویکھی بھی کوئی نہیں، نینواں حضور نے نہیں ویکھی. آپ نے فرمایا اچھا تو نیک بندے مرد سالے یونس بن متا دی بستی اندر رہن والا ہے. اس نے کیا تسی انہاں نو کیویں جان دے ہو؟ پیارے نبی نے فرمایا او میرا بھائی سی، او نبی سی تے میں بھی نبی ہاں. اللہ اللہ اکبر اللہ اللہ جی. اداس اے سن کر کے پیارے نبی دے اوتے جھک پیا، حضور دے ہاتھ پیر چومن لگ گیا. اے دوروں ربیعہ دے بیٹیاں نے ویکھیا، کہندے نے اے وی گیا، کہندے نے اے وی گیا، اے دے تے وی اثر ہو گیا ہیں جی. اینوں وی بگاڑ دیتا ہے اس نے، اس بندے نے. اسی تے اے دا پلا سوچیا سی، قرابت رشتہ داری آخر خون سی ساڈا، لیکن اینوں وی ساڈے غلام نو عیسائی نو وی انہیں گوا دیتا، انہیں بگاڑ دیتا ہے. اللہ اکبر اللہ اللہ ہیں جی. جناب عداس اے جناب ایویں چمدا گویا میرے نبی دے ہتھاں پیراں نو چمدا گویا، کہندا اے کہندا اے لوگو اس بندے تو بہتر اس وقت روئے زمین تے ہور کوئی نہیں. اس وقت کی عداس تو نہیں جاندا، یہ دے تو پہلے بھی آج بھی کل بھی قیامت تک بھی جدو روحاں خلقیاں سن ہو دو بھی یہ دے تو بد اچھی زمان شان والا نہ زمین تے نہ فرش تے نہ فلک تے اللہ دی خدائی اندر انج دا عظمت والا غور کوئی نہیں. اور کوئی انج دا عظمت والا نہیں جے الغرض انہیں جناب ہاں جی کہندے ہیں اسے ویلے کہندا ہے عداس کہندا ہے نے انج دی بات دسی ہے نبی دے علاوہ کوئی دس سکدا ہی نہیں. اللہ اکبر اللہ. باغ چو نکلے میرے نبی نے ڈال ہوئے ہوئے نے ادرو حضرت جبریل علیہ السلام نال پہاڑاں والا فرشتہ جبریل نال پہاڑاں والا فرشتہ حضرت جبریل کہندے نے سونیا میرے اللہ نے پہاڑاں والے فرشتے نو نال گلیا ہے سونا جویں بولے جویں ہونٹ کھولے اسی اوویں ہی کر دیاں گے. سونیا بول تے صحیح اللہ اکبر اللہ اللہ بول میرے پیارے محبوب حکم فرماؤ میں تو پہاڑاں دے درمیان انہاں دا آٹا بنا دیواں پی کر کے رکھ دیاں. سونے بول میرے نبی بولے تفصیل بخاری اندر موجود ہے، میں تو خلاصہ بیان کر رہا ہوں، صحیح مسلم اندر بھی موجود ہے. حضرت عائشہ روایت کر دیاں نے اللہ دے پیارے نبی جی احد اندر بڑی تکلیف آئی، بڑی احد اندر تانوں آزمائش آئی ہے، بڑے صد بڑائی صدواں ہے کہ احد نالو زیادہ سنگین آزمائش وی والا دن بھی کوئی آیا؟ میرے نبی نے فرمایا ہاں عائشہ طائف والا دن سی طائف اندر مینو اوہد نال سب تو زیادہ تکلیف والا دن آیا. جدو میرے نبی بے ہوش ہوئے سن، ہوش بے ہوشی تو افاقہ ہوئے، اللہ دے نبی نے سر اٹھایا ویکھیا تے بدل دا ٹکڑا میرے نبی تے سایہ کیتے ہوئے، ویکھیا تے جبریل نظر آئے. جبریل کہہ رہے نے اللہ نے قوم دی بات سن لئی. سونے اللہ ویکھ بھی لے آئے، اللہ نے سن بھی لیا جو جواب دیتے نے طائف والیاں نے، جو تواڈے نال کیتا ہے طائف والیاں نے اللہ سونے نے ویکھ بھی لیا ہے، سن بھی لیا تے ویکھ بھی لیا ہے. اللہ نے اے ویکھو نال پہاڑاں دا فرشتہ گلایا ہے میرے نال، حکم فرماؤ جویں کہو گے اویں ہو جائے گا. فرشتہ آپ بھی پہاڑاں والا آواز دیندا ہے سونیا سلام دے بعد، پہلے فرشتہ سلام کہندا ہے پیارے نبی نو، پھر کہندا ہے سونیا ہن اے محمد صلی اللہ علیہ وسلم ہاں جی بات اے ہوئی ہے ہن جو
جو چاہو گے اوہی ہوئے گا ہونٹ ہلن دی دیرے ویکھنا دے پرچکے اڑ دے ویکھنا دی ہڈیاں کیما بن دیاں سرما بن دیاں ویکھ سونیاں میرے نبی سونے بولے جے بخاری مسلم حضور بولے آپ فرما دے نہیں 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 میرے نبی نہیں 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 الفاظ بخاری دے نے مسلم دے بخار الفاظ موجود نے اللہ دے نبی فرما دے ارجو ان اخرج اللہ من اصلابهم من يعبد اللہ ولا یشرک به شیئا نانا اللہ سنیا اے نا صحیح انہاں دیاں پشتاں وچوں ایہو جے لوگ پیدا ہون گے جڑے اللہ تیری عبادت کرن گے ای عبد اللہ ولا یشرک به شیئا اللہ تیرے نال کسے اور نوں شریک نہیں ٹھہران گے اللہ سونیا انج دے بندے پیدا میرے نبی نے دعا فرمائی وادی نخلا دے اندر میرے نبی نے قیام چند دن میرے نبی نے اوتھے قیام فرمایا ایتھے جنہ دی جماعت میرے نبی جی دا قرآن سن دیئے اللہ اکبر جنہ دی جماعت نے قرآن سنے گالتے بڑی دور سورہ خاف اندر بھی آیات موجود نے فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُ القرآن جنہ دی جماعت نے وادی نخلا دے اندر قرآن سنیا مقدر جاگ پے فلما حضروہ قالوا انصتوا جدو اپنے جنہ دے گرو اندر گئے کہنے چپ ہو جاؤ فلما قضی ولوا الی قومہم منذرین چپ کر کے قرآن سن دے رہے اپنی قوم اندر گئے تے جا کے وائز بن گئے خطیب بن گئے لوگاں نو جہنم دی اگ تو ڈران لگ گئے لوگاں نو کہندے نے جنہاں نو کہندے نے قالوا یا قومنا الا سمعنا کتابا انزل من بعد موسی مصدقا لما بین یدیہ یهدی الی الحق والی سوا الى طریق مستقیم یا قومنا اجیبوا داعی وآمنوا به يغفر لكم من ذنوبكم ويجر وفرمایا وجوج ويجركم من عذاب أليم اے میری قوم من لو اللہ دی دعوت اے دائی اللہ میں آکھیا سی نا دائی خطبے چ پڑھیا سی جن وی آکھدے نے عجیب دائی اللہ اے قوم اللہ دی طرف دعوت نو من لو آو آمنو بھی ایمان لے آو گے یغفر لکم من ذنوبکم اللہ تواڈے گناہ معاف کر دے گا و یجرکم من عذاب علیم اللہ عذاب علیم تو بچا لے گا و من لا یجب داعی اللہ جڑا اللہ دی دعوت نو نہیں قبول کرے گا فلیس بموجز موجز فی الارض ولیس لہ من دونہ اولیاء پھر کوئی اللہ نو مجبور کرنے والا نہیں ہے کوئی اللہ دے علاوہ توانو بچا سکدا نہیں پھر اللہ دا عذاب آئے گا اولائک فی ضلال مبین اے بہت بڑی گمرائی دے اندر بندہ چلا جائے گا ادھروں سورج جن دے اندر بھی اس بات نو فرمایا گیا قل اوحی الی ان استمع نفر من الجن فقالوا انا سمعنا قرآنا عجبا جنہ نے آکھیا سی سنے آئے عجیب قرآن سنے آئے جڑا یادی الی الرشد فامن بی
جڑا ہدایت والے رہنمائیاں کرتا ہے اسی ایمان لے آئے ہاں وَمَنْ وَلَنْ اُشْرِكَ بِرَبِّنَا اَعَدَا کسے ایک نال اسی شریک نہیں ٹھران دے اللہ نے آکیا وَأَنَّا زَنَنَّا أَلَّنْ نُعْجِزَ اللَّهَ فِي الْعَرْضِ وَلَنْ نُعْجِزَ عَرَبَا ہاں جی کہن دے نہیں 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 پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو من لو حضرت دے انکار کرنے وال پھر اللہ دے عذاباں تو کوئی بچا نہیں سکدا نہ تسی دوڑ سکدے ہو نہ بھج سکدے ہو پیارے نبی دیاں بشارتاں اور جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دا جناب اے ساریاں دیاں ساریاں گلاں سنیاں اور جناب اللہ اکبر پیارے نبی جی نے ادھروں اللہ دی طرف بشارتاں ادھروں ان لوگاں دیاں ہیں جی کوڑیاں کسیلا گلاں سنیاں پتھر میرے نبی نے کھا دے میرے نبی واپس مکے لوٹے نے بنا واسطے میرے نبی نے اکنس بن شریک نو آکھیا ہے بنا دے دیو آ لین دیو مکے چ کہندا نہیں نہیں ادھروں جناب ہاں جی سہیل بن عمر نو آکھیا ہے اونے بھی انکار کر دیتا متم بن عدیل بنا دیتی ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم نو متم بن عدیل بنا دیندا ہے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی قوم دے اندر انو بلایا بیٹیاں نو بلایا کہندے لوگو خانہ کعبہ دے گوشیاں تے جمع ہو جاؤ اور کیونکہ میں محمد نو بنا دیتی ہوئی ہے کہ غیر مسلم کلمہ نہیں پڑھیا اے دے بعد میرے نبی متم بن عدی نے میرے نبی نو پیغام بھیجیا ہے آپ مکے اندر تشریف لے آئے میرے نبی دے نال زید نے حضور مسجد حرام اندر داخل ہوئے متم اپنی سواری تے کھڑے ہو کے اعلان کر رہے نے لوگو میں محمد نو صلی اللہ علیہ وسلم نو پناہ دیتی ہے کوئی اینا نال چھیڑ چھاڑ نہ کرے کوئی جرت نہ کرے الجھنے دی ادھروں پیارے نبی صلی اللہ علیہ وسلم سدھے حجرِ اسود کو لے گئے میرے نبی نے بوسا دیتا پھر دو رکعت نماز پڑھی ہے حضور اپنے گھر اندر داخل ہوئے نے نا ادھروں متمورا دے لڑکیاں نے ہتھ ہتھیار ایویں بند کیتے ہوئے نے اور پیارے نبی دے ارد گرد حلقہ بنا رکھے ہے اس حالت اندر میرے نبی اپنے گھر دے اندر تشریف لے گئے پیارے نبی دے بعد پوری زندگی متم بن عدی دا احسان نہ بھلا سکے اللہ دے پیارے پیارے نبی ہاں جی بدر دے قیدیاں دی رائی دے ویلے جدو جبیر بن مطعم میرے نبی کو لیا دروئے آپ فرماؤتے سن جبیر اگر تیرا با موجود ہوندا اگر مطعم زندہ ہوندا انہاں بدبودار لوگانو انہاں واسطے رائی دا میں نو آکھ دا میں او دے احسان دی خاطر انہاں بدبودار تے گندے جنمی لوگانو ہی آزاد کر دیندا اللہ اکبر اللہ جی جی اللہ اکبر اللہ میرے نبی طائف دے مظلوم مبلغ گل تے جا رہی سی لیکن وقت ختم ہو گیا پورا ایک گھنٹہ بلکہ پانچ منٹ پہلے 55 منٹ اندر بات مکمل ہو گئی اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے سنیو